الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء وسيد المرسلين وعلى آله الطيبين الطاهرين وأولياء أمته وعلماء ملته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة باللسان يفقهوا قولي بحرمت وما أرسلناك إلا رحمة للعالمين. إن الله وملائكته يصلون على النبي. حق نبی یا نبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک وعلا آلک یا سیدی یا حبیب اللہ. بآواز بلند پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وسلم علیک وعلا آلک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ
وسلم عليك وعلى آلك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك وعلى آلك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك وعلى آلك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك وعلى آلك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك وعلى آلك يا محبوب رب الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك وعلى آلك يا محبوب رب العالمين الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك وعلى آلك يا محبوب رب العالمين الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك وعلى آلك يا سيد المرسلين الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك وعلى آلك يا سيد المرسلين الصلاة والسلام عليك يا رسول الله وسلم عليك وعلى آلك يا سيد المرسلين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وسلم عليك وعلى آلك يا سيدي يا محمد رسول الله صلى الله عليه وآله وأصحابه وبارك وسلم. با آواز بلند درود پاک جڑا ہے وہ پڑھیا کرو. تے درود پاک ہی ایسا وظیفہ ہے جن دے نال اللہ دنیا تے آخرت نو سونا فرما. صلی علی نبینا صلی علی محمد صلی اللہ علیہ وسلم صلی علی حبیبنا صلی علی محمد صلی اللہ علیہ وسلم صلی علی کریمنا صلی علی محمد صلی اللہ علیہ وسلم صلی علی شفیعنا صلی علی محمد صلی اللہ علیہ وسلم صلی علی طبیبنا صلی علی محمد صلی اللہ علیہ
وسلم صلی علی محبوبنا صلی علی محمد صلی اللہ علیہ وسلم صلی علی رحیمنا صلی علی محمد صلی اللہ علیہ وسلم صلی علی نورنا صلی علی محمد صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم صلی اللہ علی حبیب سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بندہ پروردگار امت احمد نبی بندہ پروردگار امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے حضرت غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ تبارک و تعالی دی ذات ببرکات دی حمد و ثنا اس وحدہ لا شریک ذات دی حمد و ثنا اس بے مثل ذات دی حمد و ثنا اس بے مثال ذات دی حمد و ثنا اس لا ریب ذات دی حمد و ثنا جس نے جدوں چایا جو چایا مکمل کر کے وخایا اس تو بعد درود پاک درود کریم حضور نبی کریم رعوف الرحیم رحمت للعالمین راحت للعاشقین حبیب کبریاء محسن انسانیت فخر انسانیت تاجدار مدینہ سرور قلب سینہ مختار کل تاجدار عرب و عجم تاجدار ختم رسول تاجدار ختم نبوت احمد مجتبی بادشاہ دے بادشاہ شہنشاہ دے شہنشاہ نور مجسم شفیع معظم رحمت للعالمین ساڑیاں جانا مالاں آل اولاد عزت آبرو دے مالک و مختار ساڑے ایمان دے مختار کل احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی پاک بارگاہ اقدس دی اندر پیش کرن تو بعد سونیو ایمان والیو یقین والیو محبت والیو نبی پاک علیہ السلام دے منن والیو اچھا جڑا تو منن والا ہے نا وہ تو ذرا بولو نا سبحان اللہ تو جنوں کوئی شک شبہ ہے وہ پاویں رہن دیو سونیو ایمان والیو نبی پاک علیہ السلام دی ذات مقدسہ دے منن والیو
کریم آقا علیہ الصلوۃ والسلام دی اہل بیت اتحار دے نال محبت کرن والےو، صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے منن والےو، اولیاء اکرام دے منن والےو، فقراء دے منن والےو، پیراں والےو تے پیراں دے منن والےو تے پیراں دے غلاموں، کریم آقا علیہ الصلوۃ والسلام دے ذکر پاک دیاں محفلاں سجان والےو، عاشقو صادقو، اللہ تے اللہ دے محبوب نو راضی کرن واسطے جمعہ پاک دی محفل سجان والےو، روزے دارو، اللہ نبی دے پیارو، جنت دے حقدارو، سونیو ایمان والےو بیلیو، کروڑوں درود کروڑوں سلام بنام محمد علیہ السلام، کروڑوں درود کروڑوں سلام بنام اہل بیت محمد علیہ السلام، کروڑوں درود کروڑوں سلام بنام صحابہ محمد علیہ السلام، کروڑوں درود کروڑوں سلام بنام اولیاء محمد علیہ السلام، کروڑوں درود کروڑوں سلام بنام امت محمد علیہ السلام۔ سونیو ایمان والےو بیلیو، اللہ تبارک و تعالی دی ذات بابرکات دا لکھاں کروڑاں ارباں کھرباں شکر ہے کہ اس وحدہ لا شریک ذات نے سانو توانوں ساریاں نو درود و سلام پڑھن والیاں دے وچوں پیدا فرمایا، اور درود و سلام پڑھن والا بنایا۔ اے اس ذات مقدسہ دا ساڈے جے گناہگاراں دے اُتے بڑا عظیم احسان ہے کہ اس وحدہ لا شریک ذات نے اپنے کرم دے نال اپنے محبوب کریم دے صدقے سانو توانوں ساریاں نو رمضان المبارک عطا فرمایا۔ کریم خالق نے کریم حبیب دے صدقے اے رمضان کریم سانو عطا فرمایا، پھر اندہ پہلا عشرہ رحمت دا مکمل فرمایا، پھر دوسرا مغفرت دا مکمل فرمایا، پھر اندے جمعۃ المبارک مکمل فرمائے، پھر تیسرا عشرہ نجات دا عطا فرمایا، پھر اندہ آج جمعۃ الوداع عطا فرمایا۔ جمعۃ الوداع دا مطلب یہ نہیں لینا کہ رمضان کریم تو بعد جمعۃ المبارک مکمل ہو جاندہ ہے۔ میرے آن تو پہلے صاحبزادہ والا شان دا ایک ہوئی موضوع سی، جناب الحاج سید محمد عزیز اللہ شاہ صاحب بخاری ایک ہوئی موضوع بیان فرما رہے سن کہ یا ایہا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ جس ویلے تسی جمعے دی اذان سنو، سماعت کرو تے پھر اللہ دے ذکر واسطے دوڑ کے ذکر واسطے چلے جاؤ۔ اللہ فرما سکتے ہیں آرام نہ چل کے بھی چلے جاؤ، فرمایا دوڑ کے جاؤ میرے تے میرے محبوب دے ذکر واسطے، تے سب کام کار چھڈ دیو اس لئی کہ تو انو آواز مار دیتی ہے وحدہ لا شریک نے۔ یہ پھر جمعۃ الوداع تے پھر جمعۃ المبارک،
اچھا جنہوں نے تو سمجھ میری زبان دی آندی وہ تو ذرا بول کے میں نے کھاؤ نا سبحان اللہ. پورے روزے ہیں روزے نال کوئی نہیں مریا. جنہ انہیں ڈرایا سی نا خوف نال بھاویں کو مر گیا ہوئے روزے نال نہیں مریا. روزہ مارن واسطے نہیں, روزہ دونوں جہاناں وچ زندہ کرن واسطے نہیں. روزہ زندہ کرن واسطے وے, کیونکہ وحدہ لا شریک ذات دا ارشاد پاک ہے کہ اے ایمان والیو تسی میرے حکماں نو منو تے میرے حبیب کریم دے ارشاد پاک نو منو. نماز پڑھو, روزہ رکھو, مال تے حج کرو, مال تے زکات دیو, وقت تندرستی تے جہاد کرو. نماز, روزہ, حج, زکات 5 بنا نے اسلام دے. فرمایا انہوں پورا کرو. ارشاد فرمایا ہے کہ جڑا جنوں میں مال عطا کیتا ہے میرے کرم دے نال, میرے فضل دے نال, میرے محبوب دا صدقہ نو مال ملیا ہے, انہیں اپنے بد نظرے دی بد نظر تو اس مال نو بچاواں, چوراں ڈاکواں تو اس مال دی خود حفاظت فرماواں. ارشاد فرمایا ہے میرے توڑے کریم آقا نے جڑا اللہ نو راضی کرن واسطے روزہ رکھدا ہے انہیں اپنے جسم دی زکات ادا کر دیتی. جڑا روزے دار ہے ان دے جسم دے اوتے کوئی بیماری نہیں آن لگی. مالک تانوں سلامت فرمائے تواڈیاں اٹھے ہوئے ہاتھاں اللہ ساری زندگی کسے کمینے دا محتاج نہ ہوں. سونیو ایمان والیو, روزہ جسم دی زکات ہے, اے جسم نو گناہاں تو پاک کردا ہے, اے جسم نو جہنم دی اگ تو محفوظ کردا ہے, اے اللہ دی زیارت دا سبب پیدا کردا ہے. روزہ اللہ نے انہوں بڑی عظمت تے شان عطا فرمائی. سونیو ایمان والیو, اے رمضان المبارک دا آخری جمعۃ المبارک ہے جنہوں جمعۃ الوداع کیا جاندہ ہے. تو اے نہیں سوچ لینا کہ اس تو بعد جمعے مکمل ہو گئے نے. اے رمضان المبارک دا جمعۃ الوداع, نمازاں بھی ایتھے رہ جانیاں نے تے جمعے مبارک بھی ایتھے ہی رہ جانے نے. رمضان المبارک مکمل ہونا ہے تے پھر قسمت یا نصیب ہونے, پھر جیوندے رہے تے پھر اگلے سال رمضان المبارک دیاں او برکتاں, او فضیلتاں, او عزتاں, او شاناں, او کرم نوازیاں پھر اللہ نصیب فرمائے گا.
سونے ہو ایمان والے ہو، یہ مہینہ رمضان المبارک دا تقوی، پرہیزگاری، ایمانداری، اللہ دی تابعداری، کریم آقا علیہ الصلوۃ والسلام دی فرما برداری دا درس دیندا ہے۔ رمضان المبارک وچ ہر شے سامنے ہوندی ہے تے کسے شے نوں ہاتھ نہیں لاندا، اس لیے کہ میرا خالق مینوں ویکھ رہا ہے تے پیدا کرنے والے دی قسم ہے، اور رمضان المبارک تو بعد بھی اسی طرح ہی ویکھدا رہندا ہے، کیونکہ وہ سمیع بھی ہے، بصیر بھی ہے، ویکھدا بھی ہے تے سندا بھی ہے۔ آؤ تمہیں ایک میں پنجابی دی عشق دی گل سناواں۔ کوئی بندہ کسے طریقے دے نال کسے بڑے آدمی دے نال تعلقات پیدا کر لے یا ہون دنیا داری دے لحاظ دے نال، آپ ماڑا ہوئے جن دے نال یارانہ لاب ہوئے، او اچا ہوئے، وڈا ہوئے، کوئی صاحب ہوئے، کوئی وزیر امیر ہوئے، ان دے نال تعلقات بنا لے۔ روزے دار ہو تسی سارے تے مسجد وچ خانہ خدا چ بیٹھے ہو، قسم کھا کے دسو ایسے بندے دے نال تعلق ہون تے پھر ماڑے بندے دے او تعلق ختم کرنو جی کردا ہے؟ او بولو تو صحیح، چنگے تگڑے جی نال تعلق بن جان پھر او تعلق توڑن نو جی کر دے نہیں نہ کردا، تے اللہ نالوں وڈا کیڑا ہے؟ سارا مہینہ بھوک پیاس برداشت کر کے، روزہ رکھ کے، تراویاں ادا کر کے، قیام کر کے، رات نو قرآن پاک پڑھ کے سن کے 30-29 راتاں ان دی بارگاہ دے وچ جاگ کے اس وعدہ لا شریک نال تعلق پیدا کر لے اور راضی ہو جائے، کیونکہ وہ راضی ہو جاندے، کیونکہ 70 ماواں جنہ جو پیار فرماندا ہے تے پھر راضی ہو جاندے، تے اپنے محبوب دیاں نوکراں نال تے فوراً راضی ہو جاندے۔ فرمایا کہ میں تینوں نہیں ویندا، میں تے اپنے حبیب دے والضحیٰ دے چہرے نو وینا، میں محبوب دی واللیل زلفاں نو وینا، میں حبیب دے ما زاغ البصر کجل والیاں اکھاں نو وینا، میں محبوب دے ید اللہ فوق ایدیم دے ہتھاں نو وینا، میں محبوب دی ہر ادا نو وینا، تے جس لے تو میرے حبیب دا وسیلہ دینا ہے میں تیرے نہ راضی ہو جانا، بشرطے وے کہ تو دل و جان دے نال میرے محبوب نو مان لے۔ دسیے ایمانداری نال پی تعلق بن جائے، پھر اس تعلق نو بندہ ہمتاً کوشش کردا ہے بھی یہ ٹوٹے نہ، تے جڑا وعدہ لا شریک نال ایک مہینہ لگاتار غلامی چ رہ کے تعلق بنایا ہے، قسم کھا کے دسو جڑا اس تعلق نو توڑے گا پھر کس پاسے جائے گا؟ جمعۃ الوداع رمضان المبارک، جمعہ تے ہر لحاظ نال مبارک ہے نا جی، صاحبزادہ والا شان صبح فجر دی نماز تو بعد درس قرآن جو فرما رہے سن کہ جمعہ تے ہر لمحہ مبارک ہے،
ہر لحاظ نال مبارک ہے. پھر جمعۃ المبارک، پھر رمضان المبارک، پھر آخری عشرہ، پھر آخری جمعہ رمضان المبارک دا، پھر اس تو بعد عید. او عید دا اصل ترجمہ جڑا ہے وہ مصطفی کریم دی دید ہے. ہوے گی انہاں نوں ہی جڑے اس تلک نو قائم رکھن گے، جڑے اندے اتے قائم رہن گے. فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. میرے خالق دا ارشاد پاک ہے، تو میرا ذکر کر میں تیرا ذکر کراں گا، تو میرا بندیاں چ ذکر کر میں تیرا فرشتیاں چ ذکر کراں گا، تو بہتی مخلوق چ کر میں بہتیاں فرشتیاں چ کراں گا، تو میرا ذکر زمین تے کر میں تیرا ذکر آسمان تے کراں گا. پھر اس ذکر دا تو شکر ادا کر تے میں مخلوق دے دلاں دے وچ تیری محبت پیدا فرما دوں. کریم خالق اپنے کریم حبیب دا صدقہ اس رمضان کریم دے جمعۃ الوداع دے اتے ہاتھ اٹھا اٹھا کے جڑے نعرے پہ لاندے نے، مالک ان اٹھے ہوئے ہاتھاں نوں اپنے کریم حبیب دا صدقہ ساری زندگی کسے کمینے دا محتاج نہ ہو، اپنے غیب دیاں خزانیاں چوں عطا فرما. سونیو ایمان والیو، تقوی پرہیزگاری اے رمضان نے سانو ایک مہینے چ سکھا دیتی ہے. ہن اندے اُتے اسی قائم رہنا ہے تے اپنے خالق دے نال جڑا تعلق قائم کر لیا ہے ایک مہینے دی جد و جہد نال، سفر کر کر کے، قیام کر کر کے، قرآن پڑھ پڑھ کے، قرآن سن سن کے، بھوک تے پیاس نو برداشت کر کے، تے پھر تانوں اس رب دا واسطہ ہے رمضان تو بعد اندے نالے تعلق توڑنا نہ. اسی طرح ہی پج پج کے مسیتے آنا، مسجداں نو بھری رکھنا، تسی اودی بارگاہ دے وچ سجدہ سجود کرتے رہنا، تسی مسجداں نو آباد کرنا، خالق تواڈے گھراں نو آباد فرما دے. پھر جمعے تو بعد رمضان المبارک تو پوچھن دی بات ضرورت نہیں رہ جاندی کہ میاں جی آج اسلے نبی علیہ السلام دا نام آوے یہ چوم کے اکھاں تے لا لینا چاہیے کہ نہیں. اس مہینے دے تعلق نے ثابت کر دیتا ہے کہ جنیاں عزتاں، عظمتاں، شاناں، رزق حلال خالق نے اپنے حبیب دا صدقہ عطا فرمایا ہے. اے جو کچھ دنیا دے اندر ہے سب حضور دا صدقہ ہی قائم ہوتا ہے. یا رسول اللہ، ایک پوری سورت قرآن کریم دے اندر جمعۃ المبارک دی شان چلا نے نظر یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون. اگر تسی خیر چاہندے ہو تو پھر جس لئے اذان سن دے ہو تو پھر دوڑنا شروع کر دے ہو. ٹر کے آن دا حکم نہیں، دوڑ دے، پھر دوڑ کے آؤ. پھر سوچن دا ٹائم نہیں
پھر ہر کام کار تجارت سب چھڈ دیو، پھر تسی ان دی بارگاہ دے وچ حاضر ہو جاؤ، پھر تواڈے لئی خیر بھی ہے، پھر تواڈے لئی رزق وچ برکت بھی ہے، پھر تواڈی عمر وچ بھی برکت ہے، تواڈے ایمان وچ بھی برکت ہے، تواڈے لین دین وچ بھی برکت ہے۔ تسی او میرے محبوب دے حکماں نو من کے تے میرے حکم نو من کے میری رضا واسطے، میرے محبوب دی خوشنودگی واسطے تساں ہر شے چھڈ دیتی تے میری بارگاہ دے وچ چک کے سجدہ کر دیتا، میں تواڈے کاروباراں وچ برکت عطا فرماواں۔ جڑا وقت اللہ فرمایا میرے تے میرے محبوب دی یاد وچ گزارے، اس وقت دے بدلے دے وچ تانوں 70 گنا منافع عطا فرمایا۔ سونیو ایمان والےو، اس گل تے نہیں گل مکنی بھی سارا مہینہ اللہ دی رضا واسطے روزے رکھے، عبادت کیتی، خالق راضی ہو جائے تے بعد 11 مہینے پھر ان چھڑ دئیے۔ اے رمضان المبارک کریم آیا ہی اسے واسطے وے کہ جے کوئی پیچھے غلطی کتائی ہو گئی ہو جائے گی تو پھر اللہ نال اپنا تعلق قائم کر لے، پھر اس یقین نال کر لے بھی میں خالق تیرا تعلق نہیں چھڈنا۔ اوے اگر بندہ ہو کے عہد کرتا ہے کہ میں تیرا تعلق نہیں چھڈنا ہو تو مالک ہو کے پیا فرماندا ہے بھی میں تیرے نال 70 ماواں جنہ محبت کرنا۔ میاں صاحب میاں شیر محمد صاحب رحمۃ اللہ علیہ شرک پوری اسائیں پاکا لکھ دینے نا کسے لے پڑھن لکھن تے کوٹ عبد المالک لکھ دین۔ میں ایک باری انہوں گزارش کی تھی بھی او شرکپور شریف کلائیں اور یہی مشہور ہے وڈا شرکپور شریف۔ او وڈا شرکپور شریف میاں شیر محمد صاحب رحمۃ اللہ علیہ دی نسبت نالے اے شرکپور شریف خوردے اے قبلہ الحاج پیر سید ڈاکٹر پیر سید محمد لطف اللہ شاہ بخاری رحمۃ اللہ علیہ دی نسبت دے نال ہے۔ کوٹ عبد المالک پر ہیں جڑا کل بنے ہیں، ایک قدیم تو پہلے ہوندا ہے یہ گاؤں یہ شہر جگہ ہندوستان پاکستان تو پہلے دی موجود ہے۔ اے شرکپور شریف خوردے لکھن پڑھنے سے کدی یہ شرکپور روڑی ہوندا سی۔ مرشد کریم کریم رہنما ہادی و پیشوا حضرت الحاج ڈاکٹر پیر سید محمد لطف اللہ شاہ بخاری رحمۃ اللہ علیہ اج تو 70 سال پہلے جدوں اپنے بزرگاں دے فرمان تے تھے تشریف لے آئے، اس تو پہلے حضرت قبلہ سید محمد عالم شاہ صاحب رحمۃ اللہ علیہ تشریف فرما سن، درویش فقیر لوگ سن، وہ شرکپور روڑی چلدا سی، سائیں پاک تشریف لے آئے تے پھر ان دا نام شرکپور شریف خورد ہو گیا۔ ایک پہچان ہے قبلہ الحاج ڈاکٹر پیر سید محمد لطف اللہ شاہ صاحب بخاری رحمۃ اللہ علیہ دی کہ پنڈ شرکپور شریف انہاں دی نسبت دے نال شرکپور شریف خورد کہلاندا ہے۔ میاں شیر محمد صاحب رحمۃ اللہ علیہ شرکپوری یہ تقوی تے پرہیزگاری دی گل ہون لگی۔ میاں صاحب دی بارگاہ دے وچ خادم ایک حاضر ہویا مرید، اج میں مرشد کریم دے مرید نے، میں نے آخیا سیانے ہیں جے، میں کہ جی نہیں، چنگا پھر ہے میں چلنا، میں کہ جی بسم اللہ، میں کہ یار گل سنے آیا کتوں ہے؟ میں چک چمبرے دے علاقے چوں آیا،
मैं क्या मेरे नाल कोई दुख तकलीफ है नहीं? तो मैं क्या लड़िया तरह लगा जाने अजी तुसीं दुनिया के नहीं मुरीदां नूं सियाणदे, अगा किस तरह सियाणोगे? मैं कि जनाब मुरीद ने, मैं वड्डे बाबे दा मुरीद हाँ। तो मैं क्या बाबा ही वड्डा हुंदा, मैं तो नौकर हाँ, मैं तो झाड़ू कश हाँ। मैं कि खैर नाल कितनी देर बाद तशरीफ लियाए हो पीर खाने ते? आया तो मैं एक बारी जो बाबा जी आंदा सी, तो मैं क्या बाबा तो हाली भी जी आंदा है। मैं क्या टुक्कर तेन इन आउंदियां पुछया है, दिता है, लंगर कीता ही कीता है, पानी पीता ही पीता है। तो मैं क्या जिउंदा ही है तो टुक्कर चलता पिया ना। मैं क्या कब्रस्तान चलने आ, हज़ारां नहीं लखां कब्रां ने वहाब किसी का टुक्कर चलता है। दाता साहब लै चलने वेख तेन टुक्कर चलता है, जिउंदे ने तो चलता है, तो जिहड़ी जिउंदियां दी औलाद है उन्हां दा भी चलता है। तो मैं आख्या साईयां नूं दुनिया तो तशरीफ लग्या 18 साल हो गए ने, वो 8 महीने बंदा घर ना आवे तो घर दे नहीं सियाणदे। तू मैनू पता नहीं कदों दा दस्सण दिया, मैं तेरा नां नहीं जानदा, तेनू सियाणदा नहीं, तेनू पहलों वेखिया नहीं, ते तू एडे दुख नाल जाण दे भी मैनू तुसी पीर मुरीदां नूं इत्थे नहीं पे सियाणदे। ते मैं कहा पुत्र जे एडा कुफर कलेजे च लैके गया तो तेनू अगे भी कोई नहीं सियाणन लगा। ये तो मकाम ही आजजी दा है। ते तेनू अपनी करतूत ते शर्मिंदगी नहीं हुई? तू 20 वरियां बाद आप आए ते मैनू आने भी तुसी मैनू सियाणदे नहीं। मैनू तू रात नूं मैं कहा मालिश करके सौना है भी मैं तेनू नहीं सियाणिया भी तेरे हथ मैनू लगदे ने। ओ अकलमंद आदमी, जिसले तू हत्थां च हथ दिते सन तो कसम चुकी सी, कलमे पढ़ के अल्लाह दी, उस दे रसूल दी, अपने पीर दी ताबेदारी करांगा। अल्लाह दी ताबेदारी है कि तू पक्की नमाज पढ़ेगा, जिक्र खुदा करेगा। महबूब दी ताबेदारी तू दुरूद पाक पेश करेगा। पीर दी ताबेदारी है कि तू उहदी निगाह दे विच रवेगा। जे ते तू इन तिन्ना कम्मां ते अमल कीता है तो फिर मैं तेरा गुनाहगार हाँ। फिर रोन लग पिया बह के, नहीं जी असी जट जू होए। मैं क्या असी जट्टां दे पीर हाँ, असी भी किसी तो घट नहीं। जे तेरे च इन्नी है ना तो साढ़े ही तो दूनी चौनी पंजाउणी। आया पिया मस्जिद चौनी ही बैठा है, सुनता पिया अपनियां गल्लां। ਜਦੋਂ ना हुण मैं आउण लग पिया खैर हो गई है, मैं कहंदे मेरा तो या तेरा की कमाल है। ये तो उन्हां दा कमाल है जिन्हां दे तू बूहे ते आया। मालिक तुम सलामत रखे, तुम आबाद शाद फरमाए। सोने ईमान वाले हो, मियाँ साहब की बारगाह विच खादम मुरीद हाज़र होया। हाज़र होया तो ने अर्ज की कि जनाब साढ़े भी हाजिर होंगे ने, तो फिर कहते हैं मैं 8 सालों का मुरीद हाँ, तंग दस्ती नहीं पी जाती, इंज हो गया इंज हो गया, तुसीं साडे लिए कोई निगाह नहीं करते। मैं फिर सारियां गिन के दसियां। मैं कि जे असां निगाह ना कीती हुंदी तू पहले हत्थी ऐस हथ नाल ही मरना सी। अगर कख ना करदे होया टुक्कर सुबह शाम देंदा है ते फिर समझ पीर दी निगाह मगर मौजूद है।
ਇਹ ਹੁਣ ਦੀ ਗੱਲ ਹੈ ਪਿਛਲੇ ਇਤਵਾਰ ਦੀ। ਅਗਰ ਤੰਦਰੁਸਤੀ ਨਾਲ ਫਿੱਟ ਫਾਟ ਭੱਜਾ ਫਿਰਨੇ ਤੇ ਸਮਝ ਨਿਗਾਹ ਮੁਰਸ਼ਦ ਕਾਇਮ ਹੈ ਪਿੱਛੇ। ਜਿਉਂ ਬਾਹਰੋਂ ਆਏ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਕੁਛ ਕਰਨਾ ਹੈ, ਕੱਖ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਫਿਰ ਵੀ ਰੋਟੀ ਲੱਭਦੀ। ਇਹ ਸਾਰਾ ਸਦਕਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਹੈ, ਇਹ ਅਤਾ ਮੁਸਤਫਾਏ ਕਰੀਮ ਦੀ है, ਇਹ ਨਿਗਾਹ ਮੁਸਤਫਾਏ ਕਰੀਮ ਦੀ है, ਇਹ ਅਤਾए मुस्तफाए करीम दी है, ये फजल और करम सारा हजूर दा है। मुरीदा दा ते हुण दिल करदा है ना जी पूरी एक बद्धी होवे पीर साहब दे कोल जान तो पहलो मेरे दिल दी सारी उत्ते लिखी होवे, जावां ते सलाम कर आली मुकम्मल ना होवे तो आखण लै बच्चा है तेरा काम हो गया, मैनू कख ना करना पवे। हो जाता है इंज भी, कोई आया लेके चला गया, उम्र भर भी ना पा सका। ये बड़े करम के हैं फैसले, ये बड़े नसीब की बात है। मिल जाता है इंज भी, मगर इस काबल हो बेते मियाँ साहब की बारगाह दे विच हाज़र होया, अर्ज करन लगा लो जी मैं इन्ने चिर दा मुरीद हाँ, ते तंग दस्ती भी कोई नहीं मुकदी, कोई जिहा जिक्र फरमाओ ना अता करो, कोई जिहा सबक दसो ना हरफ, मैं बस पढ़ता जावां टुक्कर भी वाधू हो जाए। अच्छा कभी भी नहीं किसी ने आन के आख्या कोई इहो जिहा हरफ दसो ना भी रब राजी हो जाए, कोई जिहा जिक्र दसो ना पीर साहब अल्लाह दा हबीब राजी हो जाए। जदों आना टुक्कर मगर ही आनी जिंदा वादा ही अल्लाह ने आप कर रखे है भी मैं तेन टुक्कर देंगा। फरमान लगे हूँ आना की उन्हें आखना की है जी मार थां गया, टुक्कर ही नहीं पूरा होंदा, घर की भी हर वेले डांग लैके लगी फिरदी। कोई अनायत फरमाओ। हुण बादशाह लोग सन, फरमान लगे ले यार आ जिक्र ते रात को इन्नी बारी पढ़ लिया करते अल्लाह मेहरबानी कर देगा। सराने थल्यों रुपया एक निकल आए करेगा, उन्होंने आंदे ने दस्ते गैब। बेली पढ़ना शुरू कर दिता, ओ सवेरे उठना सराना चुकना और रुपया लभ जाना, उन्हें मिलना गिलना ही लोगों को छड़ दिता। पर रुपया लभदा है, उस जमाने का रुपया सी वाधू। और चौरियां भी पता पुता किया भी यार तू आंदा जांदा नहीं, कोई काम कार नहीं करता ना, यार को नहीं लोड़ है करन। माइयां भी माई नूं चंबड़ गई भी वो की करदा करांदा है, अजकल अंदरों भी बाहर नहीं निकलता, वन सवन्ने खाने पकते ने, खानी चंगा है, की करदा है, कोई गलत काम तो नहीं करता। उन्हें कहे मैनू नहीं पता, उन्हें कहा पता तो कर, आखिर तू उनकी घर दी है, कल को मुसीबत बन गई तो फिर। अच्छा भुखे नूं कोई दे नहीं सकता, रज्जे का कोई बर्दाश्त नहीं करता। आ मेरे मगर ही लगे रहिंदे ने भी 100 बंदे की रोज़ अफतारी करवाना है, कित्थों लैना है। पहले रमजान अल मुबारक तो लैके आखिरी तक 100 बंदे की रोज़ाना अफतारी, ते हर रोज़ देगा पकाना है, लेना कित्थों है। मैं क्या जनाब को कभी मंगे है नहीं, तो मैं फिर की तकलीफ है, उन्हें कहा सानू दस ना भी तू कितों लेना, अस भी उतों नहीं लेना। मैं कहा पुत्र बड़ी चेर बोकर बुकर फेरनी पैगी, 12 को साल मसीत दियां वाणियां हत्थां नाल धोणियां पैणगियां, नहीं तो जेडे बंदे जिउंदे जागदे ने इन्हां नूं कसम दुआ के पुछो मैनू सामने खिलार के आप ते मेरे को लैटरीना धोआंदे हुंदे सन भी धो, तेरी आकड़ नहीं मरदी। मैं कहा तां जाके लभदा फिर इंज सौदा, एडा सौखा नहीं। फिर कित्थों आउंदा है? मैं क्या हजूर दा सदका आउंदा है, साडे ले नहीं आउंदा। मैं कहा तुसीं भी मंगो।
ਉਹ ਰੁਪਈਆ ਲੱਭਦਾ ਸੀ, ਉਹ ਨਾਲ ਦੀ ਇੱਕ ਦਿਨ ਬਹਿ ਗਈ ਕੋਲ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਸਾਰੇ ਮੈਨੂੰ ਤੰਗ ਕਰਦੇ ਨੇ, ਤੂੰ ਦੱਸਦਾ ਨਹੀਂ ਹੈਗਾ ਕਿੱਥੋਂ ਆਉਂਦੇ ਨੇ, ਆ ਘੜਾ ਵੀ ਸਾਰਾ ਭਰਿਆ ਪਿਆ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਵੀ ਅਮਰ ਸੀ ਵੀ ਦੱਸਣਾ ਨਹੀਂ ਕਿਸੇ ਨੂੰ, ਪਰ ਤੂੰ ਹੁਣ ਚੰਬੜ ਗਈ ਤੇ ਦੱਸ ਨਾ। ਮੈਨੂੰ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੇ ਇੱਕ ਸਬਕ ਦਿੱਤਾ ਹੈ, ਮੈਂ ਉਹ ਰਾਤ ਨੂੰ ਪੜ੍ਹ ਲੈਣਾ, ਸਰਗੀ ਮੈਨੂੰ ਰੁਪਈਆ ਲੱਭ ਜਾਂਦਾ। ਉਹ ਫਰਮਾਇਆ ਸੀ ਵੀ ਦੱਸੀ ਨਾ, ਉਹ ਜਨਾਨੀ ਦੇ ਇਸ਼ਕ 'ਚ ਦੱਸ ਬੈਠੇ, ਰਾਤੀ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁੱਤੇ ਸਵੇਰੇ ਨਿਕਲਿਆ ਨਾ, ਚਲਾ ਗਿਆ, ਹਾਜ਼ਰ ਹੋ ਗਿਆ। ਪਹਿਲਾਂ ਪੜ੍ਹਦਾ ਪੁੜਦਾ ਰਿਹਾ ਵੀ ਸ਼ਾਇਦ ਫੇਰ ਆ ਜਾਣ। ਉਹਨੇ ਚਿਰ ਨੂੰ ਜਿਹੜੇ ਅੱਗੇ ਪਏ ਸਨ ਕਰੋਨਾ ਦੇ ਡਰ ਤੋਂ ਵੀ ਲੱਗਣੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ। ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ, ਸਲਾਮ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਰਿਹਾ। ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਕੀ ਗੱਲ ਹੈ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੀ ਗੱਲ ਕੀ ਹੋਣੀ ਹੈ, ਮਰਦ ਦਾ ਦਿੱਤਾ ਸੌਦਾ ਸੀ, ਜਨਾਨੀ ਨੇ ਖੋਹ ਲਿਆ। ਫਰਮਾਨ ਲੱਗਾ ਕੀ ਮਤਲਬ ਹੈ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਤੁਸੀਂ ਅਤਾ ਕੀਤਾ ਸੀ, ਉਹ ਜਨਾਨੀ ਨੂੰ ਦੱਸ ਬੈਠਾ, ਉਹ ਉਦੋਂ ਦਾ ਬੰਦ ਹੋ ਗਿਆ, ਜਲਾਲ ਚ ਆਏ। ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਉਹ ਮਰਦ ਦਾ ਜਨਾਨੀ ਨੇ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਖੋਹ ਲਿਆ? ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਜਾਏ, ਅੱਗੇ ਇੱਕ ਮਿਲਦਾ ਸੀ, ਹੁਣ 5 ਮਿਲਣਗੇ, ਕੋਠੇ ਤੇ ਚੜ ਕੇ ਰੌਲਾ ਪਾ। जिंदाबाद। मालिक तुम सलामत रखे, आबाद शाद फरमाए। हुण 5 लभण लग गए, अगे नहीं सी मान, उतो चढ़ गई उस्मान। वो किसी ने गल ही ना करनी सीधे मुंह, माल जो आया फिर हाज़र होया। फरमाया हुण किवें आए? उन्होंने कोई हो जाए, हुण सबक दसो ना, अल्लाह राजी हो जाए। फरमान लगे सजदा कर अल्लाह दी बारगाह दे विच अल्लाह राजी, दरूद पेश कर उहदे हबीब दी बारगाह दे विच अल्लाह राजी, कुरान पाक दी ज़ियारत कर, तलावत कर अल्लाह राजी, किसी दा हक ना मार अल्लाह राजी, हर किसी नाल प्यार कर अल्लाह राजी, मखलूक नाल मुहब्बत कर अल्लाह राजी, अल्लाह दे नां ते अल्लाह दे हबीब दे नां ते खर्च कर अल्लाह राजी। अल्लाह तो राजी हो जाता है। उन्होंने कहा जी ये सारे काम तो बंदा कर कुर लेंदा ना, इहो जो सबक दसो ना भी डायरेक्ट राजी हो जाए, अनडायरेक्ट नहीं, डायरेक्ट ही राजी हो जाए। फरमान लगे अच्छा इंज कर, अल्लाह नू अपने नालों अफजल समझे ते अल्लाह राजी, अल्लाह नू अपने नालों फजीलत वाला जान अल्लाह राजी, अल्लाह नू अपने नालों वड्डा समझ अल्लाह राजी, अल्लाह नू अपना खालिक समझ अल्लाह राजी, अल्लाह नू वाहदा उला शरीक समझ अल्लाह राजी, इन्ना अल्लाह अला कुल्ले शैन कदीर समझ अल्लाह राजी, अल्लाह नू वल्लाहु खैरुर राज़िकीन मान अल्लाह राजी, अल्लाह दा किसी नू कोई शरीक ना ठहरा अल्लाह राजी। आखन लगा जी गल्लां तो हो गई ना, मसले हर बंदा ही अल्लाह नू अफजल समझदा है, अल्लाह नू चंगा समझदा है, अल्लाह नू वड्डा समझदा है, अल्लाह नू वाहदा उला शरीक समझदा है, उनका कोई शरीक तो सानी नहीं। फरमाया बस अल्लाह फिर राजी। उन्हें नहीं ये इस तो इलावा कोई गल दसो। फरमान लगे अच्छा फिर तू रात नू रह, फिर करांगे। रात रहा, खादमा ने दोनों बुलाया, इरशाद फरमाया भी इनका खाना ले आओ तो इनू हुजरे च बहा के खाना खिलाओ, इनू लंगर कराओ, ते इस तरह का लंगर ले आओ। किस तरह का? आ जिवें साडे आतकाफ वाले नहीं सवेर नूं पराठे खांदे, पराठे 2 ते बिन बांगे चूचे का सालन, 2 सुक्कियां रोटियां ते विच अचार, लस्सी का वड्डा गिलास ते उत्ते मक्खण का एक पेड़ा,
تے لیا کے دے سامنے رکھ دیو تے جس لے ایک لنگر اپڑ جائے تو دوجے نے ارشاد فرمایا تو چلے جانا ہے، گودڑی گادڑی تیرے اتے ہوئے تو حاضر ہو جانا ہے اللہ تے اللہ دے نبی دے نام تے بھکھا تے پیاساں تے تو جا کے مانگ لینے۔ ٹھیک ہے جی، حکم ہو گیا دونوں خادماں نوں، انہیں اپنی تیاری کر لی، انہیں اپنی تیاری کر لی، لنگر تیار ہویا لے گیا، انہیں حالی رکھیا، انہیں برکی توڑی، وہ بھی چلا گیا بھی اللہ دے نام تے۔ انہیں ادو پہلوں ویکھ لیا سی بھی 2 پراٹھے نے، نال مرغے دا سالن ہے، نال 2 روٹیاں نے، نال اچار ہے، لسی، میں 2 ہی کھانیاں نے، آ جڑیاں 2 نے میرے میں کھادیاں تے میرے کول جانیاں نے، نال سکیاں نے۔ انہیں اللہ دے نام تے منگیاں نے، انہیں اچار والیاں 2 روٹیاں چک کے انہیں کہا لیا تم ہی لے جا، ساڈے لو تم ہی کھا پی، دے دیتی۔ آپ پراٹھے تے سالن مکھن شکھن کھا گئے، اجازت واسطے پھر حاضر ہوئے، بابا جی اپنی مسند شریف تے تشریف فرما سن، میاں شیر محمد صاحب رحمۃ اللہ علیہ حاضر ہویا، سرکارو اجازت لینی سی، فرمایا اجازت حضور میں کنیاں دنوں دی عرض پیا کردا ساں، مال تے تہاڈا صدقہ واد ہوئے، اللہ راضی ہو جائے، فرمایا تینوں دسیا تے سی اللہ نو اپنے نالوں افضل جان اللہ راضی ہو جائے گا۔ انہوں نے کہا حضور ہر بندہ ہر مومن مسلمان جڑا ہے اللہ نو اپنے نالوں فضیلت والا سمجھدا ہے، وہ مالک ہے، خالق ہے، رازق ہے، رحمان رحیم سارا۔ فرمان لگے پھر بھی اللہ نو اپنے نالوں افضل جان۔ انہوں نے کہا جی یہ ہر بندہ جڑا صاحب شعور ہے اللہ نو افضل جاندا ہے۔ انہوں جائے نماز دے تھلے انہوں پونا کڈیا، پونا کڈ کے انہوں پھڑایا، فرمان لگیا ویکھے نا کی ہے؟ انہیں جب پونا ویکھیا تو کھولیا تو وہی روٹیاں تو وہ اچار سی، انہیں کہا یہ تو میں ہی دیتی ہیں۔ فرمان لگے تو ہی دیتی ہیں؟ انہوں نے کہا جی میں ہی دیتی ہیں۔ فرمان لگے سن تو انہیں دنوں دا رولا پایا ہے بھی میں اللہ نو افضل جاننا، جے تو اللہ نو اپنے نالوں فضیلت والا مندا، 2 پراٹھے سالن تے مکھن جڑا ہے وہ لسی جڑی اللہ دے نام تے عطا کردا۔ سمجھ آئی کہ نہیں آئی تانوں؟ ذرا بول کے دسو ہاں۔ جے اللہ نو افضل جاندا، وحدہ لا شریک مندا، ان اللہ علی کل شیء قدیر مندا، واللہ تے پھر اے 2 پراٹھے تے سالن تے مکھن تے لسی اللہ دے نام تے، اللہ دے نام تے دیندوں، جڑیاں کھجوراں بال نہ کھاؤ انہاں نوں روزہ کھلا دیو۔ مال نہیں سن کھاندے ہوندے سن، نہیں میں کہ چلو روزہ ہی کھلا دیو، اللہ دے نام تے دیندا۔ اے سکیاں آپ کھاندوں پانی نال، پھر سی اللہ نو تو اپنے نالوں فضیلت والا جانیا، اعلیٰ چیز اللہ دے نام تے تو خرچ کر دیتی، ادنا آپ کھا لے۔ تے جے تو اپنے ورگا بھی جاندا بھی اللہ میرے ورگا ہی ہے، توبہ، تے پھر 1 پراٹھا 1 سکی روٹی ادھا اچار دیندا تے ادھا آپ کھاندا، ادھا مکھن ادھی لسی انہوں دیندا، ادھا آپ پیندا، تے پتہ لگدا بھی تو اللہ نو اپنے ورگا جانے ہے۔ تو تے اللہ نو نہ فضیلت والا جانے ہے نہ اپنے ورگا جانے ہے، تو تے اللہ نو اتنا کمزور کر دیتے ہے، روٹیاں اللہ دے نام تے دینا ہے تو پھر نہ اللہ راضی ہو جائے، انہیں پھر بھی راضی ہو جانا ہے، مگر تیرے وچوں کرتوت نہیں ہے کہ جن نال تو اللہ نو راضی کر سکے۔ یہ تو 2 نفل چا پڑھیے اندے نال بھی راضی ہو جاندہ ہے، وہ اندے نا تے کسے دی افطاری چا کروائیے تو تامی راضی ہو جاندہ ہے، سہری کروا دیئے تامی راضی ہو جاندہ ہے، وہ اندہ تو میرے لئے 1 قدم ودے ہیں، میں تیرے لئے 1000 قدم ود گیا، تو آتے صحیح، پھر میری کرم نوازیاں ویخ، مانگتے صحیح مگر میرے حبیب دا صدقہ مانگ، ڈائریکٹ والا کوئی چکر نہیں،
آن ڈائریکٹ آ تے منگ میرے کولوں، پھر ویخ میں تینوں کیویں عطا کرنا۔ والے ہو اے رمضان المبارک دا آخری جمعۃ المبارک ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات دے نال جڑا تعلق قائم کیتا ہے، مالک اینو قائم دائم رکھن دی سانو تانوں توفیق عطا فرمائے۔ اس طرح کر کے تعلق نو ودانا ہے، کٹانا نہیں۔ ہر لمحہ ان دی بارگاہ دے وچ سر بسجود ہونا ہے، ہر لمحہ درود و سلام پیش کرنا ہے، ہر لمحہ قرآن کریم دی زیارت تے تلاوت کرنی ہے، تے پھر ان دی بارگاہ دے وچ عرض کرنی کہ مالک تینوں راضی کرن واسطے کیتا۔ اے تے میاں صاحب نے نا جنہیں اپنے مرید نو سبق دیتا ہے، اور روزے دا مقام سمجھو۔ بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مَسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، اور کھانا کھلاتے ہیں اس کی محبت پر مسکینوں کو، یتیموں کو اور قیدیوں کو۔ کندی محبت ہے؟ اللہ تے اللہ دے حبیب دی محبت، اللہ تے اللہ دے حبیب دی محبت ہے۔ یہ گل کنہ دی ہے؟ اے روز سننا ہے دارو، اللہ نبی دے پیارو، جنت دے حقدارو، جنت ملے گی ضرور، پر جنہ دی میں گل کر لگا انہاں دا صدقہ، انہاں نو جنت والیاں نو مننا ہے تے جنت لبنی ہے، نہیں تو ماڑا بندہ تے کسے تگڑے نو بھی اپنا بوا نہیں لنگن دیندا، تے ہیں نہیں تگڑے، او جڑے جنت دے وارث نے، او نبی دی نبوت دے وارث نے، او قرآن دے وارث نے، او اللہ دے وارث نے، او اللہ نے انہوں نے اپنا محبوب ٹھہرا رکھے ہے۔ او روزہ رکھ دے نے، پھر روزہ رکھ کے تے ٹکر انہاں مختصر جہا پکان دے، دو شہزادے نے تے دو شہزادے نے امی ابو نے، اماں تے بابا جان نے، ایک خادمہ ہے، خادمہ بھی وہ ہے جڑی آپ بادشاہ زادی ہے، تے مالکہ ہوئے جڑی جنت دی بادشاہ زادی ہے، خاتون جنت ہے جڑی۔ ایک دن خادمہ دے عشق دی نا تانوں گل سنائیے، خادمہ ایک دن عرض کرن لگی، اماں جان میں عرصہ دراز تو ویکھ رہی ہیں بھی مل گئی تے روزی، نہ ملی تے روزہ، تے مینوں ایک نسخہ یاد ہے۔ فرمایا فضا، او تینوں کیڑا نسخہ یاد ہے؟ کہ جی میں بادشاہ زادی ہاں تے میرے ابا جی نے مینوں کیمیاں گری سکھائی تھی چاندی بنانا۔ اچھا جی یہ تھک گیا تو پھر آپ جماعت کرا لینے ہیں، عشق ہے جی۔ کیوں پیر جی؟ فرمایا تو پھر انہیں کہا جی میں چاندی بنا لینے، مینوں اگر تسی اجازت دیو میں بازار جاواں تو کچھ سامان لے آواں۔ بازار چلی گئے، سامان لے آندا، ایک ڈلی ایڈی ساری نے چاندی دی بنا دی، 5 کو تولے آندی۔ عرض کی تھی بھی جناب اے اماں جان اے ڈلی چاندی دی ہے، تے ولیاں دے شہنشاہ جس لے گھر تشریف لے آن تے انہاں دی بارگاہ دے وچ پیش کرنا، وہ بازار دے کے تو کوئی سامان سمون لین، ٹکر شکر پک جائے گا، رج کے کھا کھو لیں گے۔ اماں جی نے ارشاد فرمایا پی جا تو نہ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم دے جائے نماز دے، یعنی کہ مسلے دے تھلے رکھ دے، جس لئے وہ تشریف لے آن گے تو انہوں نے عرض کر دیں گے۔ مولا کر تشریف لے آئے، اماں جی نے بارگاہ دے وچ التجا کی تھی کہ حسنین کریمین دے بابا جان
میرے سر دے تاج، ولیاں دے شہنشاہ، اے جناب دی خادمہ فضا، اے کچھ چاندی دی ایڈی ساری ڈلی لئی پھر دیے تیاں دی بھی انہوں بازار دے کے تو کھان پین دا سامان لے آؤ۔ فرمایا ٹھیک ہے، کتھے وے؟ اجیو جناب دے جائے نماز جندے تے نماز ادا کر دے ہوں دے تھلے رکھی ہے۔ ارشاد فرمایا کہ فضا جاؤ او ڈلی جڑی ہے چاندی دی او لے آؤ، پھر بازار لے جائیے، صدقے جمع اس خادمتوں میں۔ اماں جی فضا عرض کر دیا نا، میں نے جا کے جیسے لے جائے نماز چکیا نا تو پورے دا پورا اوڈیوں نہیں ڈلیاں نال پریا پیا۔ میں ہوتے ہوں بہ رہی بھی او پتہ نہیں میں کیڑی رکھی سی۔ میری مینوں دسے ہاتھ بھی گواہی دین، جد جان نال نعرہ لایا کرو، نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ، جشن عید میلاد النبی، عید میلاد النبی، سنو ہاتھ چکتے رہے ہو، کریم خالق جناب نو کریم حبیب دا واسطہ ہے۔ اس کریم رمضان دے صدقے جن ہاتھ بلند کیتے نے نہ اٹھے ہیں ہاتھوں ساری زندگی کسے کمینے نہ محتاج نہ ہوں دینا، اپنے غیب دیاں خزانیاں چو عطا فرما، جو طلب پہ کر دینے اپنے محبوب دا صدقہ عطا فرما۔ اماں جی نے ارشاد فرمایا بھی لے آ، جیسے لے مولا نے تے ارشاد فرما دیتا، اماں جی نے بھی لین گئی تے اتھے ہون بہ رہی بھی میری ہون پتہ نہیں کیڑی سیانے چاہوے تے لجاواں۔ مولا مسکرائے تے آواز دیتی پہن فضا، عرض کی تھی فدا کا یا امی یا ابا، وہ میرے مولا میں حاضر ہاں۔ وہ فرمایا تے لے ہوندی نہیں ہوں، عرض کی تھی سیانے چ نہیں ہوندی، اوتھے تے پورے جائے نماز دے تھلے ہی اونڈے اوڈیاں ڈلیاں پئیاں، میرے والی سیانی نہیں جاندی کیڑی ہے تو میں ہن کیڑی لے آواں؟ ارشاد فرمایا اچھا ہن جا تو اپنی لے آ۔ اماں جی فضا جڑی دائیے مولا حسین بادشاہ دی فرمانیاں نے، میں جسلے واپس آئی تے مسلح میں جسلے اتے چکیا، میرے والی چاندی دی تے باقی ساری ہی سونے دی، میں اتے بہ کے باہر گئے خدا بندی دے وچ التجا کیتی، مالک میں تے سمجھ دی سا کہ میرے مالکہ کول کھان پین دا انتظام نہیں، اے تا تیرے دتے ہوئے رزق نو آپ دنیا لے تقسیم کیتی جاندے نے، اپنے لیے کچھ نہیں رکھ دے سوائے تیری یاد۔
مالک تو سلامت رکھے آباد و شاد مالک تو سلامت رکھے آباد و شاد فرمائے توڑیاں استاں چ عمراں چ برکت عطا فرمائے سونے و ایمان والیو وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مَسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا وہ ساریاں سونے دیاں ہو گئیاں وہ کلی چاندی دی رہ گئی تے بہ کے روندے رہے مولا ارشاد فرمایا بھین فضا آ جا انہوں نے کہا میں تو اس خالق دی بارگاہ دے وچ التجا بھی کرنی کہ مالک ایسے بھی عظمت والے یہ شان والے لوگ نے جڑے صرف تیرے ذکر نال ہی راضی نے دلیل آندی پیش کیتی مولا ان دا دل رکھن واسطے بازار لے گئے انہوں پتہ چل گیا سی پہلو ہی پتہ سی ابشا ایویں تو نہیں سی نے چھڈ کے آ گئی ابشا دی شہزادی سانو بادشاہ زادی آ گئے مولا کچھ لے آئے بازار چوں کھانا تیار کر دیتا ایک اپنی ایک خاتمہ دی ایک شہزادیاں دی روٹیاں تیار کر دیتیاں روزہ رکھیا ہوا سی افطاری دا ٹائم ہو گیا ادھر جمعے دا بھی ٹائم ہو گیا بولو تو صحیح میں آگے لنگر رکھیا دعا شروع کی تھی آج انہوں نے صدقہ ہی دسترخوان وچ دے دعا شروع کی تھی تے دروازے تے دستک ہو گئی این اس ویلے جس لئے اذان دا ٹائم ہویا افطاری دا ٹائم ہویا دستک ہوئی آواز دیتی اماں جی فضا نے کون ہے انہوں نے کہا مسکین ہاں بھکھاں فیملی والا بھی ہاں کر چاہیے اللہ تے اللہ دے محبوب دے نام تے فضا یہ سارا ہی کٹھا کر کے انہوں دے دے مسکین ہے مہربانی فرماؤ موبائلوں کا دھیان رکھو لمبا چوڑا کام نہیں تھک گیا تو باہر نکل جاؤ بہن فضا عرض کی تھی جی مالا چلا گیا دوجے دن پھر روزہ رکھیا اے روزے دی اہمیت ہے بابو اوے اللہ دے بندیو اللہ دے نیک تے پاک دوجا دن پھر ہو گیا جنہیں رات نو پکائی جو سویرے کرے پراٹھے تلے ہوئے سن راتی پھر ٹکر پکیا پھر ہونی روٹیاں پھر رکھ لیاں پھر تیری رضا واسطے رکھیا سی تیری رضا واسطے کھولن لگیا تیرے رزق نہ رکھیا سی تیرے رزق نہ کھولن لگیا تے دروازہ پھر کھڑ گیا کون اماں جی پوچھن گئی اماں جی فضا کون انہیں کہا یتیم مر گئے کمان کھان والا کوئی نہیں ٹکر چاہیے اللہ تے اللہ دے نبی دے نام تے فرمایا فضا عرض کی جی مولا فرمایا اج بھی اینو ہی دے دے جان دے سنکار والے پیے کل والا ہی ہے فرمایا اج بھی اینو ہی دے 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 دیتا پھر اللہ دا شکر کیتا صبر و رضا پانی پی کے پھر سحری ہو گئی اے اج کونڈا کونڈا دہی دے جڑا کھا جانے انہاں دا صدقہ ہی پہ کھانے اے سی والے کمرے بھی پیار رہنا تے ہلنا بھی نہیں
رولا بھی پائی رکھنا اچھی آواز نہ بولے میرا روزہ ہے. وہ روزہ رکھ کے یہودی دیا کھجوراں نو پانی دیندے سن. مولا کائنات پھر روزہ رکھیا, تیسرا دن ہو گیا, پھر افطاری دا ٹائم ہویا, پھر اسی ویلے بوا کھڑکیا. اور فرمایا کون ہے؟ قیدیاں. دیو کچھ اللہ تے اللہ دے محبوب دے نا تھے. اماں جی سیدہ کائنات نے ارشاد فرمایا بہن فضا عرض کی تھی جی مولا, اور فرمایا آج بھی چوکے نہیں دے دے. اینج چوک کے انہوں پھڑایا ہے تے اینج جبریل آیا ہے. جبریل جی رب جلیل, فرمایا فوراً حاضر ہوئے میرے نبی دی بارگاہ دے وچ تے میرا سلام دے, میرا پیغام سنا, اپنا سلام عرض کر. اے آنکھ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مَسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. وہ جڑے میرے نا تے 3 دن تو یتیماں مسکیناں اسیراں نو کھوا رہے نے, انہاں دا جا کے پتہ کرو. قربان جاواں تہاڈی سخاوت دے. حضور نے اس ویلے دودھ دا پیالہ اپنے ہاتھ وچ لیا, تشریف لے آئے, دستک دتی. مولا نے لبیک کیا, دروازہ کھولیا, قدم بوسی کی تھی. حضور نے مولا کائنات دے جسم اطہر دے وچ نقاہت محسوس کی تھی. فرمایا علی خیر ہے؟ عرض کی تھی جناب دے کرم نال خیر ہے, جناب دی عطا دے نال خیر ہے. شہزادگان نو ملے, اماں جی دا پیشانی تے بوسا دیتا. فرمایا خیریت ہے؟ عرض کی تھی خیریت ہے. فرمایا ادھر تے خالق دا حکم آیا پہ, آؤ اسی تواڈے واسطے افطاری دا سامان لے آئے. مولا نو ارشاد فرمایا یا علی تسی سب تو پہلے پیو. عرض کی تھی بھی جنہیں انہیں دن پکایا بھی ہے تے دے بھی اگاں دیتا ہے, انہاں نو عطا فرماؤ. اماں جی نو پیش کیتا. اماں جی نے عرض کی تھی بھی ساڈی تے خیر صلی شہزادے. مولا حسن نو عطا فرمایا. عرض کی تھی حسین چھوٹے نے پہلو انہاں نو. تواڈے سارے خاندان دے صبر نو سلام ہے, تواڈی عظمت نو دو ہاتھاں نال سلام ہے, تواڈے نلین مقدس دی خاک نو چوم کے سلام ہے. ایسا صبر و رضا والا خاندان. اے روزہ ہے ساڈا, روزہ تے الف بے وے. سونیو اللہ اونا روزے داراں دے نلین مقدس دا صدقہ ساڈے روزیاں نو قبول و منظور فرمائے, اور دین و دنیا دے ہر معاملے دے اندر کامیابی اور کامرانی عطا فرمائے, اور اس اہل بیت دے صبر و رضا دا صدقہ مالک ہر تکلیف وچ ہر مصیبت وچ صبر عطا فرمائے. اور جنیاں بھی اپنی نیک خواہشات لے کے آئے ہو انہاں پاکاں دی عظمت دا صدقہ تے انہاں دے گنبد خضرا دے شہنشاہ دا صدقہ ساڈے کریم آقا دا صدقہ اللہ سب دیاں نیک حاجتاں نیک تمنات نو پورے, اور دین دنیا دے ہر معاملے دے اندر کامیابی اور کامرانی عطا فرمائے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین وما علینا الا البلاغ المبین. اللہ اکبر اللہ اکبر. اللہ اکبر اللہ اکبر. اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ.